ہر قسم دی حمد و ثنا بڑائی کبریائی اللہ وحدہ لا شریک دی ذات بلند و بالا دے واسطے انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام امام الانبیاء سید الانبیاء افضل المؤمنین سید المرسلین شفیع المذنبین رحمت للعالمین دین خدا دے داعی اعظم قائد اعظم امام اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات عالی شان تے انتہائی واجب القدر واجب الاحترام دوستوں بزرگوں بھائیوں اور پردہ نشین عزت مآب اسلامی ماؤں اور بہنوں، میرے واسطے انتہائی خوشبختی دی بات ہے کہ علاقہ بردے بڑے عظیم و شان ادارے قرآن ایجوکیشن انسٹیٹیوٹ دے اندر انتہائی مخلص اور بڑے بھائی محترم جناب قاری ذیشان مجاہد صاحب حفظہ اللہ تعالی ورعا متعن اللہ بطول حیاتہ اور بہت ہی پیارے دوست پیارے بھائی محترم جناب احمد المدنی صاحب انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں آج دے اس عظیم الشان پروگرام دے اندر حاضری دا موقع ملے۔ تسی بڑے عظیم لوگ ہو، اے بچے او بچے نے کہ جنہ دے قدمہ دے تلے آسمان دے نوری ملائکہ اپنے پر بچھاندے نے، آبی مخلوقات انہاں دے واسطے دعاواں کر دیاں نے، اور تسی او لوگ ہو کہ نبی کائنات علیہ السلام دی سنت اور حدیث دے مطابق اس وقت اس مجلس نو اس جگہ نو اللہ دی رحمت دے فرشتیاں نے اپنے پران دے نال ڈھانپیا ہوئے۔ یقین ہے کہ نہیں؟ اللہ دی رحمت دے فرشتیاں نے اپنے پران دے نال اس مجلس نو ڈھانپیا ہوئے ہے، اور ساڈا ایتھے بیٹھنا سننا سنانا ہر لمحہ نیکی دے اندر لکھیا جا رہا ہے۔ دعا فرماؤ اللہ پاک ساڈا اے بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، رمضان المبارک دا بابرکت عظیم الشان مقدس مہینہ الوداعی اور اختتامی مراحل دے اندروں گزر رہے ہے۔ یقیناً تسا تمام احباب نے اس مہینے دے اندر اپنی استطاعت طاقت اور ہمت تو بڑھ کے نیکیاں کرن دی ہر ممکن ہر لمحہ کوشش کیتی ہوئے گی۔ بہت سارے دوست احباب ایسے نے جنہاں نے طبیعت دی ناسازی دے باوجود تمام روزے رکھے ہون گے، قیام اللیل کیتا ہوئے گا، قرآن پاک دی تلاوت نو اپنا معمول بنایا ہوئے گا، صبح و شام دے اذکار اور وظائف دی پابندی کیتی ہوئے گی، اشراق چاشت اور تہجد دے نوافل بھی ادا کیتے ہوں گے، زکوٰۃ اور صدقہ و خیرات بھی دل کھول کے ادا کیتا ہوئے گا۔ لیکن میرے بھائی میرے عزیز، میں آج دے اس درس دے اندر اس پروگرام دے اندر ایک انتہائی اہم اور حساس مسئلے دی طرف توجہ دلانا چاہنا۔
ایسا مسئلہ ایسی بات کہ اگر او دا خیال نہ رکھیا جائے تے ساریاں عبادات ضائع ہو جان گیاں، برباد ہو جان گیاں۔ نبی کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے ایک ایسی خاتون دا، ایسی عورت دا ذکر کیتا گیا جڑی عورت فرائض دی پابند اور بڑے ذوق شوق اور بڑی شدت دے نال نوافل دا اہتمام کرنے والی، مگر دسیا گیا کہ اس عورت تو او دے متعلقین، او دے ملن والے، او دے عزیز و اقارب، او دے اڑوس پڑوس دے اندر رہن والے لوگ او دی زبان تو، او دے اخلاق تو مطمئن نہیں۔ نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوت چو ارشاد فرمایا کہ فرائض دی پابندی کرن دے باوجود، نوافل دا اہتمام کرن دے باوجود او عورت جہنم دا ایندھن بن جائے گی۔ اور اسی موقع تے کہ ایسی عورت دا ذکر کیتا گیا کہ جو عورت صرف فرائض ادا کر دیے، نوافل دا اہتمام نہیں کر دی، مگر او دے نال تعلق رکھن والے لوگ، او دے کول اٹھن بیٹھن والے لوگ او دی زبان تو، اخلاق تو، کردار تو مطمئن نے، او دا لوگاں دے نال رویہ اچھا ہے، صلہ رحمی دا معاملہ ہے، قطع تعلقی دا معاملہ نہیں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا ہیا فی الجنہ، او عورت جنت دے اندر جائے گی۔ میرے بھائی، پہلی عورت عبادات دے اندر زیادہ ہے لیکن اس دے باوجود جہنم دا ایندھن بن رہی ہے۔ دوسری عورت عبادات دے اندر کم ہے لیکن اخلاق دے اندر زیادہ ہے، تے او عورت جنت دی وارث اور جنت دا مہمان بن رہی ہے۔ اسی سب نے اس بات دا جائزہ لینا ہے کہ نماز، روزہ، حج، زکوٰۃ، صدقہ و خیرات، زکوٰۃ، فرائض اور نوافل دے نال نال کیا ساڈا اخلاق درست ہے؟ کوئی ایسا بندہ جڑا ساڈی زبان تو تنگ ہوئے، ساڈے اخلاق تو پریشان ہوئے، تساں بھی دیکھیا ہوئے گا، میں بھی دیکھیا ہے، اکثر او لوگ جو صفے اول دے نمازی نے اور بڑی سختی دے نال، بڑے ذوق شوق دے نال، بڑی حدت شدت اور بڑے جذبات دے نال فرائض دی پابندی کرنے والے نے، مگر انہاں دے لبو لہجے دے اندر سختی آ جاندی ہے، درستی آ جاندی ہے، عبادت دا تکبر اور غرور آ جاندا ہے۔ میرے بھائی، ایسے بندے دی عبادت دی اللہ نو ضرورت نہیں۔ سنو اللہ پاک دا قرآن کی اعلان فرما رہے ہیں، اللہ مالک کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا اعلان فرما دے او دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والو، اگرچہ تسی نمازاں تے بڑیاں پڑیاں ہون گیاں، روزے تے بڑے رکھے ہون گے، بھکھاں پیاساں نو برداشت کیتا ہوئے گا، راتاں نو لمبے لمبے قیام کیتے ہون گے، لیکن اگر قطع تعلقی کیتی ہیں، رشتہ داری نو توڑ دیتے ہیں، اچھے اخلاق دا مظاہرہ نہیں کیتا، اچھی زبان تے اچھے کردار دا مظاہرہ نہیں کیتا، اللہ فرماندے نے ایسے بندے دی عبادت میں اللہ نو قبول ہی کوئی نہیں۔ اللہ مالک کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں، کل قیامت دا دن ہوئے گا، اللہ مالک کائنات دی عدالت لگی ہوئے گی، تے کیفیت کی ہوئے گی،
یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ لکل امرئ منہم یومئذ شأن یغنیہ۔ ویر ویر تو راہ فرار اختیار کرے گا، عزیز و اقارب ایک دوسرے نو پہچانن تو انکار کر دیں گے، والدین اپنی اولاد نو بھلا دیں گے، اولاد اپنے والدین تو بیگانہ ہو جائے گی۔ حشر دے میدان دے اندر جتھے نماز دے بارے پوچھیا جائے گا، روزے دے بارے سوال کیتا جائے گا، قیام اللیل دے بارے پوچھیا جائے گا، زکوٰۃ دے بارے پوچھیا جائے گا، فرائض دے بارے پوچھیا جائے گا، اوتھے میرے بھائی رشتہ داری دے معاملات دے بارے بھی پوچھیا جائے گا، صلہ رحمی دے بارے بھی پوچھیا جائے گا۔ جڑے بندے نے دنیا دے اندر رہندیاں ہویاں اپنے عزیز و اقارب دے نال تعلق نو ختم کر رہے آئے، قطع تعلق ہو گیا ہے، او بندہ کسے دھوکے دے اندر مبتلا ہے، کیونکہ نبی کل کائنات جناب محمد، آکھو صلی اللہ ہو، بڑے یاد ٹلے ہو تسی، آکھو صلی اللہ ہو، صلی اللہ ہو، ایتھے ہی کام رکیا رہنا ہے، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آقا پاک نے فرمایا جیڑا بندہ 3 دن تو زیادہ اپنے مسلمان بھائی تو ناراض رہندا ہے، قطع تعلق کردا ہے، تعلق نو ختم کر دیندا ہے، بولنا چھڑ دیندا ہے، معاملات ختم کر دیندا ہے، اے نماز تے پڑھدا ہے، روزہ تے رکھدا ہے، لیکن اللہ دی بارگاہ دے اندر او نماز تے روزہ قبول نہیں کیتا جاندا۔ میرے بھائی کتنے ایسے لوگ موجود نے، پہلیاں صفاں دے نمازی نے، تکبیر اولا دے نمازی نے، سالاں دے سال گزر گئے، سکا پرا سکے پرا تو بیگانہ ہو گیا ہے، سکی ماں جائی بہن تو بیگانہ ہو گیا ہے۔ میرے ویر نماز درس نہیں دیندی، نماز سے میری تیری تربیت کر دیئے، نماز سے میں نے تینوں دس دیئے کہ آجزی تے انکساری دنال اپنی پیشانی زمین تے لگا لینی ہے، اپنے ناک نو زمین تے رگڑنا ہے، آکڑ فخر غرور تے تکبر چھڑ دینا ہے۔ اے رمضان دا مہینہ ہے، بڑے ایسے لوگ ہون گے پورا رمضان روزے رکھے ہون گے، رمضان دا ادب تے احترام کیتا ہوئے گا، نمازاں دی پابندی بھی کیتی ہوئے گی، قیام اللیل دا اہتمام بھی کیتا ہوئے گا، قرآن پاک پڑھ پڑھ کے کئی سپارے ختم کر دیتے ہون گے، لیکن سالاں دے سال گزر گئے نے، والدین دے نال ہی معاملات درست نہیں، سالاں دے سال گزر گئے نے، ویر ویر دے نال نہیں بول رہا۔ میرے بھائی کادی عبادت ہے، کادا تقوی ہے، کادا روزہ ہے، ایسے بندے دی کوئی عبادت اللہ قبول نہیں فرماندے۔ نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے، لوگوں جدو سووار تے جمعرات دا دن ہوندا ہے، فرشتیاں دیاں ڈیوٹیاں چینج ہوندیاں نے، پہلے تو جڑے ڈیوٹی تے فرشتے ہوندے نے وہ اپنے رجسٹر بند کر کے آسمان وال چلے جاندے نے، آسمان تو نئے فرشتے اے کندیاں تے آ کے بیٹھ جاندے نے، ہر بندے دا نام اعمال اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جاندا ہے، سوائے اس بندے دے جس بندے نے اپنے کسی مسلمان بھائی دے نال قطع تعلق اختیار کر لئیے۔ میرے ویر جی کی فائدہ ہے اس نماز دا اگر دل ہی صاف نہیں، کی فائدہ ہے اس روزے دا، اس بھوک تے پیاس دا کی فائدہ ہے اگر دل ہی بغض کینے حسد تے عداوت دے نال بھرے آئے۔ اسلام تے آیا ہی دلاں نو صاف کرن واسطے، اسلام تے بغض و عداوت کینے تے حسد نو مٹان واسطے آیا ہے، نماز تے فرض ہی دلاں نو صاف کرن واسطے کیتی گئی ہے، روزہ تے فرض ہی میری تیری تربیت واسطے کیتا گیا ہے۔ اے ویکنا دنیا دے اندر زندگی گزار دے ہویا کوئی شک نہیں اس بات دے اندر کہ رشتہ داراں دیاں آپس دے اندر لڑائیاں جھگڑے ہو جاندے نے، معاملات بن جاندے نے، چکلش ہو جاندی ہے، مگر اے دا مطلب اے نہیں کہ ہمیشہ
واسطے رشتے داری نو ہی ختم کر دیتا جائے۔ میں اپنے معاشرے دے اندر ویکھیا سکا پرا سکے بھائی نو آندا ہے میں مر گیا تے میری منجی نو ہاتھ نہ لائی، میں مر گیا میرا جنازہ نہ پڑھی، میں مر گیا میرے قبر تے نہ آئی، میرے واسطے دعا نہ کری۔ اپنے بچیاں نو وصیت کردا ہے، سنت رسول بھی رکھی ہے، سر دے اوپر ٹوپی بھی رکھی ہے، سر بھی ڈھانپے آئے، سنت رسول نال چہرہ بھی سجایا ہے، قرآن پاک دی تلاوت بھی کردا ہے، نماز بھی پڑھدا ہے، جمعہ بھی پڑھدا ہے، حج بھی کر کے آیا ہے، عمرے بھی کر کے آیا ہے، لیکن اپنی اولاد نو آندا ہے بچیو میرے اسویر نو میری منجی نو ہاتھ نہ لان دیا جے۔ او یار کادیاں تیریاں عبادتاں نے، کادیاں تیریاں نمازاں نے، کادے تیرے روزے نے، کادے تیرے حج تے زکات نے، جے تو اپنے من نو مارنا ہی نہیں سکھیا، جے تو اپنی خواہش نو مٹانا ہی نہیں سکھیا، جے تو رب دی رضا واسطے قربانی دینا ہی نہیں سکھیا، جے تو تحمل تے برداشت کرنا ہی نہیں سکھیا، اگر تو صبر کرنا ہی نہیں سکھیا، پھر کی اثر کیتا ہے نماز نے تیرے اوپر، پھر کی اثر کیتا ہے کلمہ شہادت نے تیرے اوپر، پھر کی اثر کیتا ہے قرآن پاک دی تلاوت نے تیرے اوپر۔ اللہ دی قسم ہے لوگوں میں علا وجہ البصیرہ اللہ دے گھر دے اندر بیٹھ کر کے اپنے اساتذہ تے علماء دی موجودگی دے اندر عبادت کر رہے ہیں۔ عبادات دی گڈڑی صلہ رحمی تو بغیر کسے کام دی، وہ بولو کسے کام دی؟ عبادات دی گلڑی صلہ رحمی تو بغیر کسے کام دی نہیں، کیونکہ اللہ مالک کائنات دا قرآن اعلان فرما رہے ہیں وَاتَّقُوا اللَّهَ الَّذِي تَسَاءَلُونَ بِهِ وَالْأَرْحَامَ۔ اللہ فرماندے نے لوگوں اللہ پاک تو ڈر جاؤ، تقوی اختیار کر لو، پرہیزگاری اختیار کر لو، صلہ رحمی دے بارے پوچھیا جائے گا، قیامت دا دن ہوئے گا ویر کولوں ویر دے بارے پوچھیا جائے گا، اولاد دے کولوں والدین دے بارے پوچھیا جائے گا، والدین دے کولوں اولاد دے بارے پوچھیا جائے گا، زوجین نو ایک دوسرے دے متعلق پوچھیا جائے گا۔ اور دنیا کائنات دے لوگوں آؤ نبی پاک علیہ السلام دی حیات طیبہ نو اللہ مال کے کائنات نے میرے ٹواڈے واسطے بہترین نمونہ بنایا ہے۔ آؤ نظرہ نبی پاک علیہ السلام دی سیرت سنت نو ویکھ لئیے، نبی پاک علیہ السلام نے کیویں زندگی دے ہر لمحے دے اندر صلہ رحمی کر کے دکھائیے، کیویں لوگاں نو آپس دے اندر جوڑ کے دکھایا ہے، کیویں لوگاں نو معاف کر کے دکھایا ہے۔ میں آج یہ حدیث پاک دے اندر پڑھ رہا سی، نبی پاک علیہ السلام نے مکہ دے اوپر چڑھائی دا ارادہ فرما لے آئے، تے نبی پاک اپنے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دی جماعت نو مخاطب کر کے آندے نے او میرے جانثارو، او میرے یارو، میرے صحابہ، اے راز آؤٹ نہیں ہونا چاہیے دا، اے گل بار نہیں پتا چلنی چاہیے کہ اساں مکہ دے اوپر چڑھائی دا ارادہ کر لے آئے، تے نبی پاک علیہ السلام دا ایک جانثار ایک پروانہ جدا نام سیدنا حاتب بن ابی بلتا، آخو رضی اللہ تعالی رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے ذہن دے اندر خیال آ گیا ہے کہ یار میرے تے اہل و عیال عزیز و اکارم مکہ پاک دے اندر موجود نے، اگر فتح مکہ دے موقع تے، اگر مکہ تے چڑھائی دے دوران کتے ایسا ہویا مسلمان مغلوب ہو گئے، مشرکین مکہ غالب آ گئے، تے مکہ دے لوگ میرے اہل و عیال دے نال کی سلوک کرن گے؟ میرے عزیز و اکارم
मुकर्रब दे नाल की सलूक करनगे। ये ख्याल दिमाग दे ऊपर इतना गालिब आ गया है कि हातिब बिन अबी बलता रज़ी अल्लाह तआला अन्हु ने सोचिए यार क्यों ना इंज करा, एक रुका मक्का वालियां दे नाम लिखा, उस रुके दे अंदर उन्हां नू कबल अज वक्त इतला कर दवा कि तुहाडे ऊपर आन करीब हमला होने वाला है, चढ़ाई होने वाली है। चलो मक्के वाले ते मेरा एक एहसान हो जाएगा, मक्के वाले मेरे उस एहसान दे बदले दे अंदर मेरे आहलो अयाल ते अजीजो अकारब दी हिफाजत करनगे। इन्हां एक रुका लिख के एक बीबी दे हाथ दे दिता है, उस बीबी नू मक्के वाल रवाना कर दिता है। मैं सदके ते कुर्बान जावा, वाह मौला तेरी इज्जत ते अजमत तो कुर्बान जावा। इधरों हातिब बिन अबी बलता ने रुका लिखिया है, आसमाना तो अल्लाह ने जिब्राइल नू रवाना कर दिता है। अल्लाह ते फिर हर चीज से कादर है ना, जो चाहे वो कर लेंदा है, कोई चीज ओदे तो मख्फी नहीं। कहने वाले ने बड़ी प्यारी गल कीती है, आंदा हर शै ते कादर कदीर है तू, जो चाहे सो करके दिखा दिन। जंगल दे विच बच्चे दे हेठ पैरों ठंडे पानी दे चश्मे चला दिन। कोई अग दा गोला लैन टुरिया, तू पैगंबरी कर अता दिन। ओए मकसद होवे जे हाथी नू मारने दा, ओदी सुंड ते कीड़ी लड़ा दिन। ओ भला हाथी ते कीड़ी दी की निस्बत, तू अपनी कुदरत दे मंजर दिखा दिन। अबरा काफिर काबे नू टाना आया, तू अबाबीला नू हुक्म सुना दिन। ओ मुंह विचों कंकरियां घेर दे सन, तू ओना दे बंब बना दिन। होली जी आखिया जी, और होली आखिया जी पिछों कोई फड़ के भी लैके जा सकता है ना। और नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया दुनिया ते जड़ा रिज़्क तकसीम किया जाता है ना, सुबहान अल्लाह व बिहम्दिही व सुबहान अल्लाहिल अज़ीम दी वजह तो तकसीम किया जाता है। और आपने जो मेराज से तशरीफ लै गए ना, ते हजरत आदम अलैहिस्सलाम दे नाल मुलाकात हुई। हजरत आदम ने फरमाया कि मेरी उम्मत नू, मेरे लोगां नू, मेरी खलकत नू, मेरी औलाद नू जाके दसिया जे कि जन्नत दे अंदर सुबहान अल्लाह कहन दे नाल एक दरख्त लग जांदा है। हुण भी ना क्या जे ना क्या, कादी लोड़ रहन दिओ। चलो एक बारी फिर कह दे, हजरत सैयदना हातिब बिन अबी बलता रज़ी अल्लाह तआला अन्हु ने रुका रवाना कर दी। तवज्जो है, समझ आ रही? मैं कोई दबंग तकरीर करन नहीं आया, सिर्फ इस्लाह दियां गल्लां। देखो ना यार, एक बंदा पूरा रमजान हर रात क़ियामुल लैल करदा है, 30 रोजे रखदा है, तहज्जुद पढ़दा है, दाढ़ी रखी है, 3-4 कुरान पाक खत्म कर देते ने, मगर सिला रहमी नहीं। जाया है कि नहीं? और बोलो जाया है कि नहीं? सब तो ज्यादा जरूरी दुनिया दे अंदर सिला रहमी। तुहानू पता है साडे ना उस्ताद मोहतरम शेखुल हदीस यूनुस भट्ट साहब रहमतुल्लाह अलैह जिथे लेटे ने, अल्लाह करोड़ा रहमतां दा नज़ूल फरमाए। उन्हें एक दिन बड़ी प्यारी गल की, फरमान लगे कि इंसान दे जड़े रिश्ते हुंदे ने ना, तुहाडी मां है, बहन है, बेटी है, बाप है, भाई ने, जड़े रिश्ते ने इंसान दे, तवज्जो जरा मेरे वाले, रिश्ते इंसान अपनी मर्जी दे नाल नहीं बनांदा। क्यों जी? तुहाडी वालिदैन तुहाडी मर्जी दे ने, तुसी आप क्या सी मेरे वालिदैन ऐ हो जान, या तुसी आप आखिया सी मेरा भरा फलाना फलाना हो जाए। ये रिश्ते कौन बनांदा है? और बोलो कौन बनांदा है? कौन बनांदा है? ते जेड़ा बंदा अल्लाह दे बनाए हुए रिश्तियां नू तोड़ देंदा है, अल्लाह ओनू तोड़ देंदे ने, अल्लाह ओनू तोड़ देंदे ने। अल्लाह आंदे ने मैं रिश्ते बनाए तू तोड़ छड्डे ने, ला यदखुलुल जन्नता कातियुन, जन्नत दे बारे सोची भी ना, मैं तेरा दाखला जन्नत च बंद कर दिता है। इस वास्ते हजरत सैयदना हातिब बिन अबी बलता रज़ी अल्लाह तआला अन्हु ने रुका रवाना कर दिता है। इधरों बीबी रवाना हुई है, उधरों आसमान तो जिब्राइल रवाना हो गए हैं। ते गज के बोले आज किदी स्पीड ज्यादा है?
جبرائیل علیہ السلام آمینہ دے در یتیم دے کول آ جاندے نے، فرماندے نے سونیا محبوبہ تواڈے ایک جانشین نے جانثار نے تواڈا راز ہی آؤٹ کر دیتا ہے۔ روضہ خاک نامی ایک جگہ ہے جڑی مدینہ تے مکہ دے درمیان ہے، اس جگہ تے فوراً اپنے پروانیاں نو روانہ کر دیو۔ اس جگہ تے ایک عورت ہوئے گی، وہ ایک سواری دے اوپر جڑا ہودج ہوندا ہے جنوں اسی بالکی بھی کہنے ہاں، سواری دے اوپر او بالکی ہوئے گی تے بالکی دے اندر ایک عورت ہوئے گی۔ اس عورت دے کول ایک رکا ہے اور رکا منگوا لو۔ تے نبی پاک علیہ السلام نے حضرت سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سیدنا ابو مرصد رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت سیدنا زبیر تے اسود رضی اللہ تعالیٰ عنہ مانو روانہ کر دیتے ہیں۔ سفر کر دیاں چل دیاں اے چاروں صحابہ روضہ خاک نامی جگہ تے پہنچ جاندے نے، تے پہنچ کے ویکھ دے کی نے این اس مقام تے اس جگہ تے او عورت موجود ہے جتھے نبی پاک علیہ السلام نے پیشین گوئی فرمائی سی۔ انہاں سواری روکی ہے، اس عورت نو مخاطب کر کے آندے نے بی بی لیا رکا کٹ جڑا رکا لے کے جا رہی ہیں۔ تے بیبیاں دی ہائے ہائے کیڑا رکا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ بنی اسرائیل نو سب تو زیادہ جس فتنے نے تباہ کیتا عورتاں دا فتنہ، عورتاں دا فتنہ۔ آپ نے فرمایا صحیح مسلم دی حدیث ہے کہ میں نو اپنی امت دے سب تو زیادہ ڈر عورتاں دے فتنے تو متاثر ہون۔ دعا فرماؤ اللہ صاحب نو بیبیاں دے فتنے تو محفوظ فرمائے۔ اور نبی یوسف علیہ السلام تے بھی جال پان دیاں بیبیاں نے کوششاں کیتیاں۔ حضرت آدم نے وہ جڑا شجر ممنوع دا پھل کھادا سی کدے کہن تے کھادا سی؟ بی بی حوا دے کہن تے دعا کرو اللہ بیبیاں دے فتنے تو محفوظ فرمائے، اللہ نیک صالح بیبیاں۔ نبی پاک نے فرمایا الدنیا کلھا متاع وخیر المتاع المرأۃ الصالحہ، دنیا دی بہترین دولت نیک بیوی ہے، اللہ جنہاں نوں دیتیاں نے انہاں دی ہونی نیک بنا دے، نیک بیبیاں بنا دے اللہ۔ تے او بیبیاں دی کیڑا رکا؟ حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بی بی اپنے سامان دی تلاشی دے، تے بی بی سی نا بڑی تیز سی، انہیں سارا سامان کھول کے رکھ دیتا ہے تے رکا نہیں ملیا۔ تے حضرت ابو مرصد رضی اللہ تعالیٰ عنہ آندے نے علی پاک جی آؤ نا واپس چلنے ہاں، ہو سکتا ہے بی بی دے کول رکا نہ ہوئے تے میں صدقے تے قربان جاواں وا علی تیری عظمت تو قربان جاواں۔ حضرت علی نے سونے دے پانی نال لکھن والے جملے بولنے نے، حضرت علی آندے نے اے بی بی جھوٹی ہو سکتی ہے جن نے بھیجے آئے ہو جھوٹا، وہ بولا جھوٹا نہیں ہو سکتا، اسے واسطے تے اسی آنے ہاں او ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، تسا کہنا ہے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں، دل نبی دے پیار کولوں جدھر اجدا نہ بولے، دل نبی دے پیار کولوں تے کئی ہور لب دے جاندے نے، ہور لب دے پھر دے اور جدوں ایک ہوئے تے بندہ اودا ہوئے تے پھر ہور لبن دی ضرورت، اور بولو ہور لبن، اور بی بی نو تسی گھر کہہ کے ویکھو میں ہور لب رہے ہاں تے پھر نظارہ ویکھیا جے تے آمینہ دے نال دا کلمہ پڑھ کے بھی کہی جاندے ہو بھی ہور لبیے، او سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی، مولا کمی چھڈی کوئی نہیں سونے نو بنان دی، او ساڈیاں تے لوڑاں تھوڑا مدنی مکا گیا، دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا، لوڑ نہیں سرین دتی اُراں پراں جان دی، سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی۔ تے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بی بی
आराम नाल रुका कट दे, वगरना असी होर हथ कंडा इख्तियार करांगे। ते ए बीबी आंदी है अच्छा फिर जरा दूजे पासे मुंह करो। इस बीबी ने अपने वालां दे विचों, वाला दियां मेंढियां दे विचों, गुत्त विचों इन्हें रुका कट के फड़ा दिता है ते रुका लैके ना सहाबा नबी पाक दी सलात व सलाम दे कोल मस्जिद नबी पहुंचे ने। दुआ फरमाओ जितने आए ने अल्लाह सब नूं मस्जिद नबी दी हाज़रियां नसीब फरमाए। अल्लाह रोशन कर साडे सीने नूं, सानू लै चल मक्के मदीने नूं। आखो आमीन, आखो भाबियां आली आखो एक बारी आमीन। अल्लाह रोशन कर साडे सीने नूं, सानू लै चल मक्के मदीने नूं। रमजान दा पाक महीना होवे, पहले मक्का ते फिर मदीना होवे। उथे वेखा रहमत दे खजीने नूं, सानू लै चल मक्के मदीने नूं। मस्जिद नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने ते सहाबा किराम दा जम गटा लगा है। अली पाक ने रुका लिया के आमिना दे लाल दे सुपुर्द फरमा दिता है। इंज रुका खोलिया ना ते हातिब नबी बलता दे रंग उड़ जांदे ने। रुके दे ऊपर लिखिया है कि एक खत ए रुका हातिब नबी बलता दे वल्लों रवाना कीता जा रहा है। जदों इन्नी इबारत पढ़िए सहाबा किराम दे अंदर शोर पै जांदा है। एक इधरों बोल के आंदा है नबी पाक जी ए हातिब मुनाफिक हो गया है। एक इधरों बोलदा है सोने आए मुरतद हो गया है। एक उधरों बोलदा है सोने मैनू हुक्म दियो एदा सर तन तो जुदा कर दिया। लेकिन सोने नबी पाक ने समझाया है फैसला करन च जल्दी, और बोलो फैसला करन च जल्दी। अल इजलत मिन शैतान, जल्दबाजी शैतान वालों है। फैसला करन च जल्दी नहीं करी दी। हजरत हातिब बिन नबी बलता रसी अल्लाह तआला नु बोल के आंदे ने सोनिया कोई फैसला करन तो पहला एक मर्तबा मेरी गल सुन लिया जे। सोनिया महबूबा मैं ना ते मुरतद होया वा ना मैं मुनाफिक होया वा, मैं अज भी तुहाडे तो अपनी जान निछावर करना वा। सोनिया एक अदना जा ख्याल मेरे दिमाग ते गालिब आ गया ते मैं उस ख्याल दे अंदर आके रुका लिख दिता है। मैं माफी दा तलबगार हां। ते हजरत उमर आंदे ने सोनिया हुक्म दिओ मेरा सिर तन तो जुदा कर दे। ते मेरे आका फरमांदे ने उमर तेनू नहीं पता अल्लाह पाक ने बदरी सहाबा वाल झाती पाई ते आखिया ए मालूमा शे तुम कद गफरतु लकुम, आज तो बाद जेड़ा भी अमल करो अल्लाह पाक ने तुहानू माफ फरमा दिता है। ते नबी पाक फरमांदे ने उमर ए हातिब ते बदरी सहाबी है ते नबी पाक ने हातिब दे कोलों बदला लिया। ओ बोलो बदला लिया, ताल्लुक खत्म कीता, कता ताल्लुकी कीती नहीं, बल्कि आप फरमांदे होंगे ओ चंगी मंदी सजना कोलों सैवरी हो जांदी, पर यार यारां दे गिले नहीं कर दे, होवे असल परीत जिन्नां दी। ते इत्थे साडा की हाल है, असी फुट पिछे लड़ पैने, एक फुट जगह पिछे लड़ पैने, भुल जाने भी असी मुसलमान हाँ। महबूब दा कलमा पढ़िया, अल्लाह दी कसमें मैं ते अपने कन्ना नाल सुनिया। 20 साल जड़े वालदैन औलाद दी खातर दिन रात एक करदे ने, औलाद 22 साल दी होके 24 साल दी होके एक जुमला बोल के माँ बाप दी मेहनत नू अग ला देंदे ने। तुसी साडे वास्ते कीता की है, साडे वास्ते बनाया की? ओ यार जा शनाख्ती कार्ड वेख, सब तो वड्डा तेनू तेरे बाप ने अपना नाम दिता है, पहचान दी है। जे तेरे कोई पहचान ना होंदी तो किसे खड़ा नहीं सी हो सकता, किसी पासे किते हराम दा बंदा भी किते बह सकता है। जड़ा बाप दा नाम ही ना दस सके
ਉਹਦਾ ਕੀ ਵਜੂਦ ਹੈ ਮੁਆਸ਼ਰੇ ਦੇ ਅੰਦਰ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਇਹ ਸੋਚਦਾ ਹੈ ਨਾ ਮੇਰੇ ਵਾਲਿदैन ਨੇ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਕੀ ਹੈ, ਉਹ ਸਿਰਫ ਇੰਨੀ ਗੱਲ ਹੀ ਸੋਚ ਲੇ ਵੀ ਮੇਰੇ ਬਾਪ ਨੇ ਮੈਨੂੰ ਆਪਣਾ ਨਾਮ ਦਿੱਤਾ ਹੈ, ਪਹਿਚਾਨ ਦਿੱਤੀ ਹੈ, ਤੇ ਇੰਨਾ ਹੀ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਕਾਫੀ। ਯਾਰ ਉਸ ਬਾਪ ਤੇ ਕੀ ਬੀਤਦੀ ਹੋਏਗੀ ਜਿਹੜਾ ਰਾਤਾਂ ਨੂੰ ਜਾਗ ਕੇ ਉਹਨੂੰ ਪਾਲਦਾ ਰਿਹਾ ਤੇ 20 ਸਾਲਾਂ ਦਾ ਹੋ ਕੇ ਆਂਦਾ ਤੁਸੀਂ ਕੀਤਾ ਕੀ ਹੈ। ਇਹ ਸਿਲਾ ਰਹਿਮੀ ਹੈ। آخری میں بات کر کے اپنی بات میں مکمل کرا، صلہ رحمی دی ایک مثال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت چو۔ نبی پاک علیہ السلام نے 8 ہجری دی اندر آج کنواں روزہ ہے، 24واں روزہ ہے بھائی، آج صبح 25واں ہے، رات 25ویں ہے، 24واں روزہ ہے تے 20 رمضان المبارک نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مکہ فتح فرمایا۔ مکہ فتح کیتا ہے۔ آخری بات ذرا توجہ دے نال سماعت فرماؤ، دل و دماغ سے دنیا داری سارے معاملات کٹ کے ذرا میرے وقت توجہ کرو۔ نبی پاک علیہ السلام نے 8 ہجری نو 20 رمضان المبارک نو جدو مکہ دے اندر فاتحانہ انٹری پائیے، 10,000 دا لشکر مکہ پاک دے اندر داخل ہو رہے آئے۔ اللہ جننے آئے نے سب نو مکہ پاک دیاں حاضریاں نصیب فرما۔ او کھانے کعبے چ نشانیاں عظیم لوگوں، چڑھ دے پاسے مقام ابراہیم لوگوں، کھانے کعبے چ نشانیاں عظیم لوگوں، چڑھ دے پاسے مقام ابراہیم لوگوں، پر نالا رحمت دا تے دس دا حتیم لوگوں، جتھے امام نمازاں پڑھا دیتیاں، تے کدی اسی بھی انج کہاں گے نا، او جتھے پھر دی رہی سرکار میری، او تھاواں رب وکھا دیتیاں، تے حجر اسود ایک خاص نشانی جنو چومدا مرد زنانی ہے، تے کئیاں تائیں بڑی پریشانی ہے، تگڑیاں ماڑیاں دیاں باواں ہٹا دیتیاں، جتھے پھر دی رہی سرکار میری، او تھاواں رب وکھا دیتیاں۔ توجہ میرے وال کرے آج آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آقا پاک علیہ السلام جدو مکہ پاک دے اندر داخل ہوئے، کعبۃ اللہ دے کول تشریف لے کر کے چلے گئے۔ انج نبی پاک علیہ السلام اپنی سواری دے اوپر سوار نے، نبی پاک نے کعبۃ اللہ دے گرد چکر لگایا ہے، تے نبی پاک نو 360 بت نظر آئے نے۔ نبی پاک علیہ السلام نے اپنے ہتھاں دے نال انہاں بتاں نو پاش کر دیتا ہے، تے نال میرے آقا فرما رہے نے جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا۔ نبی پاک علیہ السلام نے انج خانہ کعبہ دے دروازے تے کھڑے ہو کر کے مکے والیاں نو مخاطب کیتا ہے، تے نبی پاک علیہ السلام آندے نے جڑا ابو سفیان دے گھر اندر چلا جائے انہوں بھی پناہ دے دیتی جائے گی، وہ بھی امان دے اندر آ جائے گا، انہوں بھی کچھ نہیں آکھیا جائے گا۔ جڑا حرم پاک دے اندر آ جائے انہوں بھی کچھ نہیں آکھیا جائے گا، جڑا ہتھیار سٹ دے انہوں بھی کچھ نہیں آکھیا جائے گا، جڑا حکیم بن حزام دے گھر اندر چلا جائے انہوں بھی کچھ نہیں آکھیا جائے گا، مزدوراں نو کچھ نہیں آکھیا جائے گا، بزرگاں نو کچھ نہیں آکھیا جائے گا، عورتاں نو کچھ نہیں آکھیا جائے گا، پھلدار درختاں نو نہیں کٹیا جائے گا، سایہ دار درختاں نو نہیں کٹیا جائے گا۔ حضرت عمر آندے نے سونیا انج کو کسے نو بھی کچھ نہیں کیا جائے گا، کسے نو بھی کچھ نہیں کیا جائے گا۔ تے جدو نبی پاک نے مکہ فتح کر لیا نا، آخری باتاں نے جدو نبی پاک علیہ السلام نے مکہ فتح فرمایا ہے، مکہ دے مشرکین جنہ دی تعداد 2000 ہے، نبی پاک علیہ السلام دے سامنے تشریف فرمانے، بڑیاں بڑیاں جبیاں والے، کبیاں والے، دستاراں والے، سرداریاں والے، شاناں والے، چدراہٹاں والے، بڑے بڑے نبی پاک علیہ السلام دے سامنے تشریف فرمانے۔
نبی پاک علیہ الصلوۃ والسلام 10,000 دے پروانیاں دے نال مکہ پاک دے اندر تشریف فرمانے. مکہ پاک دی دھرتی نعرہ تکبیر اللہ اکبر دے نال گونجدی پئی ہے. او لوگو اے کیڑا مکہ ہے؟ اج تو 8 سال پہلے جس مکے چو رات دیاں تاریکیاں دے اندر، رات دیاں سناٹیاں دے اندر، رات دے ہنیریاں دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اپنے بستر دے اوپر علی پاک رضی اللہ تعالیٰ عنہ لٹا کر کے چھپ چھپا کے نکلنا پیا ہے. راہ وچ گاراں دے اندر چھپ دیاں چھپاندیاں صرف 3 لوگ نے. ایک نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، دوجے یار غار حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے، تیجے حضرت صدیق دے غلام عامر بن فہیرہ نے. صرف 3 بندے رات دے سناٹے دے اندر لک دے لکاندے چھپ دے چھباندے مکہ پاک چو نکل کے مدینہ پاک دے وال جا رہے نے. لوگوں گئے نے تے 3 گئے نے. اج مکے چ آئے نے تے 10,000 دا لشکر آیا ہے. اللہ فرماندے نے وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. دناں دی چکی گھومدی رہندی ہے. اج امیر ہے تے کل غریب ہے. لوگوں بوجھ دے دیوے بل دے ویکھے، چڑھ دے سورج ڈل دے ویکھے، ہیرے دا کوئی مول نہ تارے تے کھوٹے سکے چل دے ویکھے. جنہ دا نہ کوئی جگتے او بھی پتر پل دے ویکھے. ایمان نہ کریا کر، چنگیاں دناں دے اندر رشتہ داریاں ختم نہ کریا کر. غریب ویر دے نال اپنی کندھ نو اونچیاں نہ کریا کر. غریب بہن دا دروازہ نہ چھڈیا کر. غریب بچے نو دعاواں تو محروم نہ کریا کر. اللہ دی قسم معاملات بڑے سخت نے، اے معاملات بڑے حساس نے. لوگوں میرے وال توجہ کریا جے میں تواڈے کلیجے نو روگ پانا چاہنا. حضرات مکے والے کھڑے نے. اج نبی پاک چاند تے ساریاں دا سر تن تو جدا کر دے. اج نبی پاک چاند تے سب نو اپنا غلام بنا کے مدینے دے اندر لے جان. اے کون مکے والے نے جنہاں دے اندر وہ بھی موجود نے جنہاں نے میرے نبی پاک نو ساحر کاہن مجنوں تے دیوانہ آکھیا ہے. جنہاں دے اندر وہ بھی موجود نے جنہاں نے نبی پاک نو اپنے باپ دادا دے دین تو پھریا ہویا آکھیا ہے. انہاں دی اندر او بھی موجود نے. لوگو ذرا تصورات دی نگاہ دی اندر جا کے ویکھیا جے. انہاں دی اندر او بھی موجود نے جنہاں میرے مرشد پاک دے رستے دے اندر کانٹے بچھائے نے. انہاں دی اندر او بھی موجود نے جنہاں نے میرے مرشد پاک دے سر مبارک دے اوپر کوڑا کرکٹ پھینکے آئے. انہاں دی اندر او بھی موجود نے جنہاں نے شعب ابی طالب دے اندر نبی پاک دا سوشل بائیکاٹ کیتا ہے. میرے آقا نے بکریاں دی طرح درختاں دے پتے کھا کھا کے وہ وقت گزارے آئے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے میرے آقا دی سمیہ دی آنکھاں نو نکال دیتا ہے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے سیدہ زنیرہ رضی اللہ تعالیٰ عنہ تے ظلم و ستم دی انتہا کر چھڑی ہے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے میرے مصطفیٰ دے بانگے بلال نو تپ دے انگاریاں تے لٹایا ہے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے میرے بلال نو تپ دے کوئلیاں تے لٹایا ہے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے خباب بن ارت نو مکے دے چوک دے اندر سولی تے لٹکایا ہے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے میرے آقا پاک نو مدینہ پاک دی طرف ہجرت کرن تے مجبور کیتا ہے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے مرشد پاک دے اوپر سجدے دی حالت دے اندر اونٹنی دی گندی بچے دانی نو رکھے آئے. انہاں دی اندر وہ بھی موجود نے جنہاں نے میرے آقا دے چچا سید الشہداء امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نو میدان احد دے اندر بے دردی دے نال شہید کیتا ہے. صرف شہید ہی نہیں کیتا لوگو، چچا وطنی دے اندر کسے دی کسے نال دشمنی ہوئے نا او جان تو مار دیندا ہے، قتل کر دیندا ہے. دشمنیاں مک جاندیاں نے، انتقام دا جذبہ مک جاندا ہے، غصہ مک جاندا
فرماندا ہے یہ کیسا ظلم ہے، کیسی دشمنی ہے، کیسا جرم ہے، جان تو تے مار دیتا ہے، ہونٹ کٹ لے گئے نے، دند توڑ دیتے گئے نے، سلائیاں گرم کر کے، لوہے دیاں سلائیاں گرم کر کے اکھاں نو نکال لیا گیا ہے، پتھر مار کے سر نو کچل دیتا گیا ہے، انگلیاں دیاں پوریاں نو کٹ لیا گیا ہے، ایتھے ہی بس نہیں، سوئی دھاگا لے کے انہاں جسم دے اعضاء نو پرویا گیا ہے، کلیجہ نکال کے منہ دے اندر رکھ کے چھپایا گیا ہے، انہاں دے اندر وہ بھی موجود نے جنہاں نے میرے آقا پاک دی بیٹی سیدہ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہ حاملہ حالت دے اندر شہید کر دیتا ہے۔ لوگو بیٹی تے دشمن دی بیٹی بھی تے بیٹی ہویا کر دیئے نا، بیٹی تے بیٹی ہویا کر دیئے، انہاں مکے والیاں نے کیڑا ظلم ہے جڑا میرے نبی پاک تے نہیں کیتا، کیڑا ستم ہے جڑا نبی پاک تے نہیں ڈایا، کیڑا ایسا دکھ ہے جڑا نبی پاک دے پروانے انہوں نہیں دیتا۔ کوئی رشتے دے اندر نبی پاک دا چاچا لگ دا ہے، کوئی چاچی لگ دیئے، کوئی چاچا زاد بھائی لگ دا ہے بھی رشتے دار نے، تے میرے نبی پاک 2000 نو مخاطب کر کے آندے نے، دسو آج میرے بارے کی خیال ہے، میں تواڈے نال کی کراں گا لوگو، تو رکھ اپنا اخلاق مثل شجر بنا کر، پتھر بھی جو تجھے مارے کوئی تو اسے بھی ثمر عطا کر، ہو ہلکا یاران تو بریشم کی طرح نرم، رزم حق و باطل ہو تو فولاد ہے مومن۔ نبی پاک آندے نے دسو آج میرے تو کی امید ہے، اے سارے یک زبان ہو کے آندے نے انت کریم ابن کریم ابن کریم، تو چنگے باپ دا چنگے خاندان دا چنگا پتر ہے، سانو تیرے تو چنگی امید ہے، سانو تیرے تو چنگی امید ہے۔ تے نبی پاک نے اپنی زبان تو جو جملہ ارشاد فرمایا ہے، نبی پاک فرماندے نے وَأَنْتُمُ الطُّلَقَاءُ لَا تَثْرِيبَ عَلَيْكُمُ الْيَوْمَ، اے جاؤ مکے والیو میں محمد نے اج تانوں سب نو معاف کر چھڑیا ہے۔ اے میں پوچھنا چاہنا لوگو آخری گلاں میں پوچھنا چاہنا، میں ماننا تیرے ویر نے تیرے تے بڑی زیادتی کیتی ہوئے گی، میں ماننا تیری بہن نے تیرے نال بڑا وعدہ کیتا ہوئے گا، میں ماننا تیرے عزیز و اقارب نے تیرے نال چنگی نہیں کیتی ہوئے گی، لیکن دس تیرے تے نبی یوسف دے بھراواں نالوں بہتا ظلم تے نہیں نہ کیتا گیا، اوے تیرے تے نبی پاک تو بہتا ظلم تے نہیں نہ کیتا گیا، تیرے تے حضرت بلال تو بہتا ظلم تے نہیں نہ کیتا گیا، تیرے تے حضرت امیر حمزہ تو زیادہ ظلم تے نہیں نہ کیتا گیا۔ جدو مرشد پاک نے معاف فرما دیتا ہے تو انہاں دا کلمہ بھی پڑھنا ہے، حرمت رسول پر جان بھی قربان ہے، نعرہ بھی لگانا ہے، جو نہ ہو عشق مصطفیٰ تو زندگی فضول ہے، اس نعرے نو بھی اپنانا ہے، تے فٹ فٹ دی خاطر، فٹ فٹ دی خاطر، ہودیاں دی خاطر، پرنالیاں دی خاطر لڑائیاں پا کے بہ جانا ہے، دس تو کادا مسلمان ہے، کادا مسلمان۔ میرے بھائی آج دے درس دا اس پروگرام دا ایک کوئی میسج ہے کہ اپنے دل نو ہر قسم دی عداوتوں صاف کر لو۔ اور تسی سنیا ہوئے گا بچپن چ کہندے ہوندے سن لڑائی لڑائی معاف کرو اللہ دا گھر، وہ اللہ دا گھر کینوں کیا جاندا ہے؟ انسان دا جڑا دل ہے نا اے اللہ دا کی ہے، جدے دل چ خدا رہندا انہوں ہی بولنا ہے، اللہ دا کی ہے، تے جتھے تسی اللہ نو وسایا ہے، جس دل دے اندر اللہ دے نبی دی محبت موجود ہے، کیا زیب دیندا ہے کہ اتھے کسی دی نفرت بھی موجود ہوئے؟ دسو کیا زیب دیندا ہے؟ اے دل ہے نا، تسی آندے ہو میرے دل میں انتہا کی محبت نبی پاک کی، نبی صلی کے صحابہ کی، اہل بیت کی، تے انہاں سانوں یہ سکھایا ہے بھی اسی بھرا نو شریکہ بنا لئیے، تے بہن نو جناب علی بوجھ سمجھیے، تے بیٹی نو اپنے واسطے مصیبت سمجھیے نہ۔ میرے بھائی اگر تسی تہجد گزار ہو، نماز پنجگانہ دے پابند ہو اور روزانہ ایک پارا تلاوت کر دے ہو مگر اپنے بھائی نال نہیں بول دے، میرے بھائی اے نیکی دا تانوں اے عبادت دا کوئی فائدہ
نہیں۔ اس واسطے اج عزم کر لو، ارادہ کر لو کہ انشاءاللہ میرا دل اج میں ساریاں دے بارے صاف کرنا، اور میں کدی اپنے دل دے اندر کسی دی نفرت نہیں رکھاں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زندگی نو پڑھو، نبی پاک دی سیرت نو پڑھو، صلہ رحمی کرو۔ صلہ رحمی کرنے والا بندہ کسی میدان دے اندر مار نہیں کھاندا۔ نبی پاک نے فرمایا لیس الشدید بالسرعہ انما الشدید الذی یملک نفسہ عند الغضب۔ فرمایا بہادر تے پہلوان او نہیں جڑا بدلہ لے لے، بہادر تے او وے جڑا جر جائے، برداشت کر جائے۔ حضرات برداشت کرنا سکھو، برداشت کرنے والا وڈا ہوندا ہے، اور جیڑا بندہ معاف کر دیندا ہے نا اونوں دل دا اطمینان اور سکون حاصل ہو جاندا ہے۔ جڑا انتقام دا سوچدا ہے وہ ہمیشہ بے سکون ہی رہندا ہے، کیونکہ او دے انتقام دی اگ کدی ٹھنڈی نہیں ہوندی۔ اس واسطے آخری میں دو چار جملے نبی صلی اللہ علیہ وسلم دی ایسے صلہ رحمی دے بارے۔ محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بھی چھینا جو سر لینے آئے، خوشی اپنی اوروں کے غم میں بلا دی، دیا جس نے درد اسے بھی دعا دی، یوں بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے۔ دعا فرماؤ اللہ اس ادارے نو، ادھے منتظمین نو، ادھے متعلقین نو، ادھے اساتذہ طلباء نو تا قیامت شاد آباد فرمائے۔ دعا کروا دیں، دعا فرماؤ اللہ پاک بیماروں نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے میرے اللہ ساڈا سب دا ایمان ہے، تو ہر قسم دی برائی سکم نقص عیب تو پاک ہے۔ اللہ سی تیرے بندیاں بڑے گناہگار خطاکار سیاکاراں، اللہ تیرے گھر وچ بیٹھ کے جولی پھیلا کے ہاتھ اٹھا کے تیرے کولوں اپنے گناہاں دی معافی دے طلبگاراں۔ اللہ تینوں تیرے الرحمن الرحیم ہون دا واسطہ ہے، ساڈے صغیرہ کبیرہ خفیہ اعلانیہ تمام گناہ معاف فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان بیمار نے گھراں دے اندر ہسپتالاں دے اندر، جسمانی روحانی نفسیاتی ذہنی وہمی بیمار نے، اللہ اپنی رحمت دے نال شفاء کاملہ عاجلہ عطا فرما۔ اے میرے اللہ جتنے مسلمان پریشان مصیبت زدہ نے، تمام دیاں پریشانیاں مصیبتاں دور فرما۔ اللہ سونیا فلسطین کشمیر برما تے کشمیر دے مسلمانہ دی مظلوم مسلمانہ دی مدد فرما۔ اے میرے اللہ جڑے میرے بھائی بے اولاد نے، اولاد نرینہ عطا فرما۔ جنہاں نو اولاد عطا کیتی ہیں انہاں دی اولاد نو انہاں دی فرما بردار تابعدار تے اکھاں دی ٹھنڈک بنا۔ اللہ سونیا اے جتنے بندے تیرے سامنے ہاتھ اٹھا کے بیٹھے نے، اللہ انہاں دے آن دا کوئی دنیاوی مقصد نہیں، اللہ یہ سارے تیری چاہت دے طلبگار نے، اللہ یہ سارے تیری رضا واسطے تیری خوشنودی واسطے آئے نے۔ اللہ تو سب تو راضی ہو جا، اللہ تو سب تو خوش ہو جا۔ اللہ سی تیری چاہت دے طلبگاراں، اللہ سی تیرے کولو تیری رضا دا سوال کرنے، اپنی رضا عطا فرما۔ اے میرے اللہ کتنیاں میریاں بہناں ایسیاں نے جنہاں دے سراں دے اندر چاندی اتر آئی ہے، کوئی سبب نہیں لگ رہا۔ اللہ تو تے مالک کن فیکون ہے، تو تے علا کل شیء قدیر ہے، تینوں تیری لا زوال لا فانی لا محدود صفات دا واسطہ ہے۔ اللہ انہاں دے واسطے نیک اسباب پیدا فرما۔ اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں، بتا یہ در کس لیے ہے، یہ گھر کس لیے ہے، اگر تو نے ہمارا مقدر نہ بدلا
بتا تیری یہ کامل نظر کس لیے ہے؟ اللہ سونیا جویں اس مسجد چ اکٹھیاں کیتا ہے تینوں تیرے علا کل شیء قدیر ہون دا واسطہ ہے، تیرے اگے کادی مشکل ہے، تو تے ایک کون کہنا ہے تے بگڑی بن جانی ہے۔ اللہ سانو سارے پائیاں نو انج کعبہ دے سین وچ اکٹھیاں فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اے میرے اللہ جس خلوص تے پیار تے محبت تے شدت جذبات دے نال اللہ میرے بڑے بھائی قاری ذیشان مجاہد صاحب حفظ اللہ نے اس ادارے واسطے دن رات کیتا ہے، اللہ اینو تیری توحید دا مرکز بنایا ہے، تیرے نبی پاک دی سنت دی اشاعت دا سبب بنایا ہے۔ اللہ تو انہاں دے تمام رفقا دیاں محنتاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ اللہم انا نسألک علما نافعا وعملا متقبلا ورزقا حلالا طیبا واسعا ولسانا ذاکرا وقلبا شاکرا وایمانا کاملا۔ ربنا تقبل منا وتب علینا انک انت التواب الرحیم۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وذریاتہ اجمعین۔